اللہ پاک نے سانو غلبے والا دین اسلام عطا فرمایا ہے۔ مسلمانوں اسلام دی حقانیت دی ایک میں نشانی ایک میں دلیل بیان کرنی چاہنا۔ اللہ پاک نے تو انو جامع دین عطا فرمایا ہے، اللہ پاک نے تو انو عالمگیر دین عطا فرمایا ہے، اللہ پاک نے تو انو ایسا دین دیتا ہے جڑا تاڑیاں ساریاں ضرورتاں پوریاں کردہ ہے، اخلاقی ضرورتاں پوریاں کردہ ہے، سیاسی ضرورتاں پوریاں کردہ ہے، تجارتی ضرورتاں پوریاں کردہ ہے۔ اسلام تانو سر دے اندر کنگی دا طریقہ بیان کردہ ہے، جوتا پہنن دا طریقہ بیان کردہ ہے۔ وَاقْصِدْ فِي مَشِيِّكَ وَاغْضُضْ مِنْ صَوْتِكَ، گل کرنی ہے تے تیری آواز دا ساؤنڈ تے لیول کی ہونا چاہیے دا قرآن بیان کردہ ہے۔ بیت الخلاء تو لے کے ایمان خلیفہ تک دے سارے احکامات اسلام بیان کردہ ہے، تجارت دے احکامات بیان کردہ ہے، سیاست دے احکامات بیان کردہ ہے، عبادت دے احکامات بیان کردہ ہے، دنیا تے آخرت بیان کردہ ہے۔ اللہ دی قسمیں میں یہودیت نو پڑھے ہے، مسیحیت نو پڑھے ہے، کیمونسٹ لوگاں نو پڑھے ہے، بدھ مت نو پڑھے ہے، ہندو ترم نو پڑھے ہے، سکھدم نو پڑھے ہے۔ اسلام دے مقابلے تے کوئی بھی جامع دین نہیں جے، انہاں کول کوئی عالمگیر احکامات نہیں جے۔ پھر میں کیوں نہ کہاں مسلمانوں تانوں اسلام مبارک ہوئے جڑا تہاڈیاں ساریاں ضرورتاں پوریاں کردہ ہے۔ تہاڈے ذوق دے مطابق ساڈے بزرگاں نے آج تو کئی سال پہلے پتہ کی آکھیا ہے، سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی۔ السلام علیکم پیارے ناظرین، ایسے ہی مزید اسلامی بیانات حاصل کرنے کے لیے ابھی ہمارے چینل کو سبسکرائب کر لیں اور بیل آئیکن ضرور دبا دیں تاکہ آنے والی کوئی بھی مفید ویڈیو آپ سے مس نہ ہو۔ کردہ دی کوئی مثال اللہ دی زمین تے نہیں۔ اور دوسری سب تو بڑی دلیل، اللہ تبارک و تعالیٰ نے سانو ایسا دین عطا فرمایا، ایسا اللہ پاک نے سانو مذہب عطا فرمایا، ایسا دین عطا فرمایا، ایسا دستور حیات عطا فرمایا ہے۔ مسلمانوں توانو مبارک ہوئے، اللہ پاک نے توانو قرآن جیسی بے مثال کتاب عطا کر دیتی ہے۔ اینی جامع کتاب دنیا دے کسے مذہب اندر نہیں۔ بائبل اندر تحریف، باقی صحیفے اندر تحریف، باقی کتابہ اندر تحریف۔ اگر کوئی سچی سچی خالص کتاب ہے تو قرآن مجید۔ اے جڑے نے نا رومن کیتھولک مسیحی، تسی اینا دی بائبل میرے کو لے آؤ، کسے دے 72 باب نے، کسے دے 66 باب نے، کوئی آندہ میں انجیل برناباس نو نہیں ماندا، کوئی کسے نو نہیں ماندا۔ مسلمانوں تو انو اسلام مبارک ہوئے، افریقہ ٹور جو، امریکہ ٹور جو، عرب ٹور جو، غرب ٹور جاؤ، کسے بھی دنیا دے کونے تو قرآن اٹھا کے لے آؤ تو انو قرآن دے 30 پارے نظر آنگے تے 114 سورتاں نظر آنگیاں۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ لو جی میں تمہیدی طور تے توانو دسیا مسلمانوں توانو اسلام مبارک ہوئے، اللہ پاک نے گھر بیٹھے ہیں توانو اسلام دے دیتا ہے۔ اے او نوجوان جڑے اپنے علماء نو بلا کے، مذہبی اسکالر حضرات نو بلا کے تو اڈے تک اللہ دا دین پہنچا رہے جے، تو اڈے تک اسلام پہنچا رہے جے۔ انہاں نوجواناں نال پیار کریا کرو، انہاں نال محبت کریا کرو، انہاں دے خرچ کریا کرو، انہاں لئی دعا کریا کرو۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ گھر بیٹھے ہیں جے تانو اسلام مل گیا ہے، میں صرف 2 تقاضے بیان کر کے اپنی بات ختم کرنا۔ میرے ویرو جے اللہ نے مسلمان بنایا ہے، میں ہاتھ جوڑ کے کہنا لڑ لڑ کے نہ مرو، جھگڑ جھگڑ کے نہ مرو، ایک دوجے دیاں لتاں نہ کھچو۔ مسلمانوں توانو اللہ دا واسطہ، اللہ کے دے تعصب چھڑ دیو، برادری دے تعصب چھڑ دیو۔ توانو پتہ ہی نہیں کہ دشمن توانو کتھوں وار کر کے پیا مار دے۔ دشمن دی گھنونی سازش ہے، پرانی سازش ہے کہ مسلمانوں نو آپس اندر لڑا دیو، سیاسی طور تے، تجارتی طور تے، گھریلو طور تے، مذہبی طور تے مسلمان نو اتنا کمزور کر دیو کہ مسلمان اپنا اصل دشمنی بھول جائے، اپنی اصل منزل ہی بھول جائے۔ مسلمانوں جے تواڈے دل چ اسلام دی رتی بھی قدر ہے کہ میں فیصلہ بادوں تانوں پیغام دینا آیا، تعصب ختم کرو، محبتاں تقسیم کرو۔ یار کم از کم اپنی گھریلو زندگی اندر تے پیار محبت پیدا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا ابغض الرجال الی اللہ الالد الخصم۔
بڑے بڑے گندے لوگ نے, بڑے بڑے بدتر لوگ نے, لیکن اللہ دیاں نظراں اندر سب نالوں زیادہ بدترین اور سب نالوں زیادہ اللہ پاک جس بندے تو نفرت کردا ہے وہ انسان ہے جڑا جھگڑالو ہے, گل گل تے جھگڑا کردا ہے. یار میں تے حیران ہاں, اسلام جنی شدت دے نال سانو لڑائی جھگڑے تو منع کردا ہے نا کہ ایک دوجے دیاں لتاں نہ کھچو, ایک دوجے دی عزت تے حملہ نہ کرو, ایک دوجے تے بدگمانی نہ کرو, ایک دوجے نو پریشان نہ کرو, گریبان نہ پکڑو. ساڈے نوجوان ساڈے کھبے سجے رشتہ دار لڑائی جھگڑے دا نہیں بہانا لبدے. مسلمانوں آپس اندر لڑ لڑ کے نہ مرو. اور بالخصوص یاد رکھیا جی خواتین آئیاں پردے دے اندر اگر مسلمان بیٹیاں بہناں میری بات سن رہی نے, جڑے میاں بیوی آپس لڑتے ہیں نا یہ صرف اور صرف اپنی خوشیاں دا آپ قتل کر دینے. مت کوئی بیوی سمجھے کہ میں اپنے خامد دے نال لڑکے کو بڑا مار کا مار رہی ہوں. مت کوئی خامد اپنی بیوی نو گندیاں گالاں کڈ کے سمجھے کہ میں کو بڑا جہاد کر رہا ہوں. گھر دے اندر اگر میاں بیوی ایک دوسرے دے نال لڑائی جھگڑا کر رہے نے, ایک دوسرے دی پگڑی چھاڑ رہے نے, اوے بد نصیبو تسی اپنی خوشیاں دا قتل آپ کر رہے جے. میں تو انہیں ایک حدیث سنانا, اسلام دے آیا جے لڑائیاں مٹان آیا, جھگڑے مٹان آیا. عرب دے بدو گل گل تے لڑ دے, گل گل تے جھگڑ دے, گل گل تے گالیاں دین دے. نبی علیہ السلام نے فرمایا ہے میرے صحابہ لڑائی تو بچ جاؤ, جھگڑے تو بچ جاؤ, جھگڑا نہیں کرنا. کیوں؟ نبی علیہ السلام ارشاد فرماندے نے جھگڑا یہ جھگڑا ام الخبائث ہے, ام الذنوب ہے, کئی گناہ دے اندر جمع ہو جاندے نے. جدوں بندہ لڑدا ہے گالاں کڈدا ہے, جدوں بندہ لڑدا ہے تہمتاں لگاندا ہے, جدوں بندہ لڑدا ہے تکبر کردا ہے, جدوں بندہ لڑدا ہے بدگمانی کردا ہے. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جھگڑے تو بچ جاؤ. جویں سر دے وال اڑ جان تے بندے دا سر گنجا ہو جاندا ہے, بندہ کنا بھی نیک ہوئے جے لڑائی جھگڑا کردا رہے تے او دا نامہ اعمال جڑا نیکیاں تو گنجا ہو جاندا ہے. 100 گز رسا سرے تے گنڈ. میرے آخری چند جملیاں تے غور فرمانا. ایک بندے دے اندر ہزاروں خوبیاں نے لیکن گل گل تے گالاں کڈدا ہے, گل گل تے گریبان پھڑدا ہے, گل گل تے لڑائی جھگڑے کردا ہے. یہ اپنی 99 خوبیاں دا قتل آپ کردا ہے. ایک اور حدیث تے غور فرمانا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے. نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ جیڑا بندہ اس گل دی ضمانت دے دوے کہ میں حق تے ہو کے بھی جھگڑا نہیں کراں گا, در وٹ زمانہ کٹ بھلے دے نہ ون کے خاموش کریا کر, خاموش ہو جیا کر. بالخصوص صلہ رحمی دے معاملے اندر رحم دے رشتہ داراں دے نال نہ لڑیا کر, نہ جھگڑیا کر, نہ مرن جین مکایا کر. نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ رحم دے رشتیاں دے معاملے اندر اراد کردا ہے لڑائی جھگڑا نہیں کردا. آقا فرماندے نے میں اس بات دی گارنٹی دینا میں جنت اندر جنت دے فرنٹ تے اس بندے نو اللہ کولوں محل لے کے دواں گا. انا زعیم ببیت فی ربض الجنہ من ترک المراء وان کان محقا. اللہ دے نبی علیہ السلام فرماندے نے میں اس گل دی گارنٹی دینا اگر کوئی بندہ حق تے ہو کے بھی اپنے کسے پیارے نہ نہیں جھگڑدا, رحم دے رشتہ دار نہ نہیں جھگڑدا, آندا یار کوئی گل نہیں مسلمان ہے, بھرا ہے, رشتہ دار ہے, ولا جاندا ہے, سیڈ تے ہو جاندا ہے. فرمایا میں اس گل دی گارنٹی دینا کہ میں انہوں اللہ دی جنت اندر محل لے کے دواں گا. میرے پیارے بھائیو اس وقت مسلماناں نو سب نالوں زیادہ کمزور کرنے والی چیز آپس دے اختلافات. تسی انٹرنیشنل لیول تے ویکھ لو, قومی لیول تے ویکھ لو, مذہبی لیول تے ویکھ لو. اگر تسی میری گل دا غصہ نہ کرو, گل ویسے غصے والی ہے, کر بھی جاؤ تو مینوں پرواہ کوئی نہیں. اس وقت اسلام دی ترقی سب تو بڑی رکاوٹ مسلمان آپ نے. ایک دوسرے دی پگڑی اچھال دینے, ایک دوسرے نو بے عزت کر دینے, آپس لڑ کے فیس بک تے کافراں نو تماشا دکھاندے ہو, انہاں دے سینے ٹھنڈ پاندے ہو. تسی آپس اندر لڑو, آپس اندر مرو, ایک دوسرے دی عزت لٹو, ایک دوسرے نال زنا کرو, بغیرتی بے حیائی کرو, قتل و غارت کرو, جیلاں دی زندگی بسر کرو. تواڈے دشمن دے سینے تے ٹھنڈ پیندی ہے خبراں سن کے. دشمن راضی نہ کرو, یہودی مسیحی
بدھ مت ہندو سکھ اس قوم نو راضی نہ کرو، رحمان نو راضی کرو، شیطان نو راضی نہ کرو. اور یاد رکھو جیڑا بندہ چگڑالو مزاج ہے نا، سمجھ لو جی میں پتہ نہیں امام اوزائی دا میں قول پڑھے ہیں یا کیرے امام دا قول پڑھے ہیں، وہ فرماندے نے جیڑا بندہ لڑائی جھگڑا کردا ہے نا، گل گل تے گالاں، گل گل تے گریبان، اللہ اکبر، وہ فرماندے نے وہ آخرت دی جہنم جان تو پہلے دنیا دی جہنم چ ڈگ پیندا ہے. جھگڑے کیوں ہوندے نے؟ دین دی کمی. جھگڑے کیوں ہوندے نے؟ بس زیر بلا لو، نہیں لڑنا. اوے تسی حبیل قبیل دا واقعہ نہیں پڑھیا؟ انہیں آکھیا میں مار دیاں گا، میں اڑا دیاں گا. تے دجے بھرا نے پتہ کی آکھیا؟ چوڑیاں میں بھی نہیں پائیاں، ڈردا تیرے کولوں میں بھی نہیں، تو آنا نا میں مار دیاں گا، میں ہاتھ چکاں گا. ہاتھ میں بھی چک سکنا، ادھر ویکھیو، پر میں نہیں چکنا. کیوں؟ میں عرش والے رب کولوں ڈرنا، میں عرش والے رب کولوں ڈرنا وا. انی اخاف اللہ رب العالمین. میرے پیارے بھائیو ذہن بنا کے جاؤ، جی اللہ پاک نے اسلام دیتا ہے، اے اتفاق دا دین ہے، اتحاد دا دین ہے، اے محبت دا دین ہے. ٹھیک ہے تو انہوں کسے مسلک نال اختلاف ہے، کسے جماعت نال اختلاف ہے، کسے تنظیم نال اختلاف ہے، ایدہ مطلب کردار کشی تے نہیں. اچھا گال سنو یار، قادی مسلمانی جدنا بہ کے اسی 30 سال کھانے ہیں، 35 سال کھانے ہیں، 40 سال کھانے ہیں، ذرہ جیا اختلاف ہو جائے، اب ایک لوگ کیسا گند بکیا جاندہ ہے. کیڑی تومت ہے جیڑی مسلمان تے نہیں لاؤندا؟ کیڑی منافقت ہے جیڑا مسلمان نہیں کردا؟ اللہ نہ کرے آخری چند جملے سن لو، اللہ نہ کرے کوئی طلاق دا مسئلہ ہو جائے، خلے دا مسئلہ ہو جائے، جھگڑا ہو جائے، تنظیمی مسئلہ ہو جائے، کوئی بندہ چسکا لین آوے نا، پاجی کی ہویا، حاجی صاحب کی ہویا، حافظ صاحب کی ہویا، تو اس پتہ کی کہنا ہے؟ اور بس یار اللہ نو منظور ہی انہا سی، بڑا سونا وقت گزریا ہے، اللہ انہوں بھی معاف کرے، اللہ منوں بھی معاف کرے. جدوں اختلاف ہوندا ہے ادوں شیطان گناہاں دے سارے دروازے کھول دیندا ہے. تو انہوں ایک حدیث سنا نا، غالباً حسب ما اتذکر صحیح مسلم اندر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آئے تھے، آ کے کہنے لگے اللہ دے نبی علیہ السلام میرے جڑے رشتہ دار نے میرے نال بھڑا سلوک کر دے نے، میں انہاں نال اچھا سلوک کرنا، میرے نال بدتمیزی کر دے نے، میں اخلاق نہ پیش آنا، میں انہاں دے حق ادا کرنا، میرے حق ادا نہیں کر دے. اللہ دے نبی میں انہاں نال لڑدا نہیں، جھگڑدا نہیں، گریبان نہیں پھڑدا. نوجوانوں گریبان پکڑن دا نام جوانی نہیں جے، تو انہوں پتہ ہی نہیں. ادھر ویکھیو، کوئی قیدی جیلوں چھٹ کے آئے نا، ذرا انہوں جیل دے حالات پوچھے آجے، اے سارے لڑن والے نا جیل بھری پئی جے. میں کدی کدی جانا جیل دے اندر درس دینا آستے، اللہ دی قسمیں نوجوانوں میرے بچیوں میرے حال ویکھیو، ٹکرا مار دینے نوجوان، ٹکرا مار دینے آندے نے قاری صاحب رب دا واسطہ جے ساڈا پیغام ہے جے نہ نوجواناں نوں دسیا جے جوانی جہنم نالوں بدتر جہنم جے دنیا دی جیل. کدی نہ فائر کھولو، کدی نہ ہاتھ اٹھاؤ، کدی نہ گریبان تک پہنچو. کتے تسی قرآن پاک دی ایک کہتے عمل کر لو نا، خذ العفو وامر بالعرف وعارض عن الجاہلین. معافی نو لازم پکڑ لو، اچھی بات کریا کرو تے جاہلاں تو اراض کریا کرو. جے بندہ اراض کر لوے تے اللہ دی قسمیں جھگڑے دی نوبت ہی نہیں ہوندی. روزانہ ملنا ہے، ہفتے بعد مل لیا کر، ہفتے بعد ملنا ہے، 6 مہینے بعد مل لیا کر، 6 مہینے بعد ملنا ہے. اوہ لڑائی تو پہلے، گریبان پھڑن تو پہلے اراض والی پالیسی اختیار کر. آخری میری بات سن لو، سب تو پہلے بنیادی طور تے میں تو انہوں دسیا تسی مسلمان ہو، اسلام دا قدر کرو. دوسری گالے لڑنا نہیں، جھگڑنا نہیں، کردار کشی نہیں کرنی، گریبان نہیں پکڑنا. جڑا انسان بد زبانی کردا ہے او دا کار برباد ہو جاندا ہے. اکثر لڑائی جھگڑے او دی وجہ بد زبانی. تو انہوں پتہ ہے میں ایک واقعہ پڑھیا، میری کتاب ہے کہ گھر برباد کیوں ہوتے ہیں، اصلاح المرأة المسلمہ. وہ دیکھ میں واقعہ لکھیا بھی ہے. ایک بزرگ بڑے سیانے سن، وہ کہنے لگے، بی بی کہنے لگی میری خامد نہ لڑائی بڑی ہوندی ہے، جھگڑا بڑا ہوندا ہے، مینوں کوئی تویز دے دیو، کوئی شے دے دیو، میرے خامد نہ جھگڑا نہ ہوئے. انہاں پتہ کی کیا، انہاں کول بوتل سی پانی دی، انہاں نے نہ فاتحہ پڑھ کے دم کیتی،
ਤੇ ਨਾਲ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜਦੋਂ ਖਾਮਦ ਨੂੰ ਗੁੱਸਾ ਚੜੇ ਨਾ ਤੂੰ ਇੱਕ ਘੁੱਟ ਮੂੰਹ 'ਚ ਰੱਖਣਾ ਹੈ, ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਉਹਨੂੰ ਗੁੱਸਾ ਚੜਿਆ ਰਵੇ ਨਾ ਉਨੀ ਦੇਰ ਤੱਕ ਤੂੰ ਘੁੱਟ ਮੂੰਹ 'ਚ ਹੀ ਰੱਖਣਾ ਹੈ, ਅੰਦਰ ਨਹੀਂ ਖੜਨਾ। ਦੂਜਾ ਵਾਕਿਆ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਕੋਲ ਗਿਆ ਨਾ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਬਹੁਤ ਲੜਦਾ ਮੇਰਾ ਖਾਮਦ, ਬੜਾ ਝਗੜਾ ਹੁੰਦਾ। ਉਹਨੇ ਅਖਬਾਰ ਦਾ ਕਾਗਜ਼ ਲਿਆ, ਇੱਧਰ ਵੇਖਿਓ, ਉਹ ਤਵੀਜ਼ ਜਿਹਾ ਬਣਾ ਕੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਦੋਂ ਬੰਦਾ ਲੜੇ ਗਾਲ ਕੱਢੇ ਤੂੰ ਦੰਦਾ ਥੱਲੇ ਰੱਖਣਾ ਹੈ, ਉਹ ਜਿੰਨਾ ਗੁੱਸੇ 'ਚ ਆਏ ਤੂੰ ਉਹਨਾਂ ਬਹੁਤਾ ਚਿੱਥਣਾ ਹੈ। ਸਾਰੀ ਬਰਬਾਦੀ ਜ਼ਬਾਨ ਦੀ ਆਵਾਰਗੀ। ਅੱਜ ਦੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਤੇਸ਼ੇ ਦਾ ਕੰਮ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ, ਕੁਲਾੜੇ ਦਾ ਕੰਮ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ। ਅਹਿਲੇ ਹਦੀਸੋ ਤੁਹਾਨੂੰ अहले हदीस होना मुबारक होए, अहले सुन्नत कहलाने वालों ਤੁਹਾਨੂੰ अहले सुन्नत कहलाना मुबारक होए, लेकिन निरी रफल देन वालियां हदीसां ते जिंदगी बसर ना करो, सिर्फ आमीन बिल जहर वाली रिवायत ते अमल ना करो। ए हदीस में किथे बयान करा, मैं पूरे मजमे दे अंदर, हालां मैं तालिब इल्म हां बल्कि तवालिब हां, मैं नहीं कदी दावा कीता, लेकिन अज मैं दावे दे नाल अपने नौजवानां दी वसातत नाल तुहाडे तक पैगाम पहुंचाना, एक मुस्लिम दी हदीस ते अमल हो जाए, अल्लाह दी कसम घरां दे सारे झगड़े ही खत्म हो सकदे ने। की फरमाया नबी पाक ने, ला यफरक मोमिनुन मोमिना, नबी पाक ने फरमाया कोई ईमान वाला खामद अपनी मुसलमान बीवी दा बुग़्ज़ अपने दिल च ना पाड़े। तू 20 साल पुराने ताने मारना, कद दे ताने, रंग दे ताने, जेर दे ताने, ते मैं ते अक्सर कहना जेड़े बहुते कद दे ताने देंदे हो, रंग दे ताने देंदे हो, पहले अन्ने होए सो। किसी दी धी भैन घर लिया के विआह के 6 महीने तो बाद तुहानू कद भी नजर आउंदा, रंग भी नजर आउंदा, पहले अन्ने होए सो। बिल्ली ते जुल्म करने वाला जहन्नम जा रहा है, आखिर भी किसी दी बेटी है, भी किसी दी भैन है। तेनू उदन पता लगेगा जदों तेरी जवान धी तेरे दरवाजे तो जाएगी, तेनू उदन पता लगेगा कि जिगर दा टोटा जिगर तो तोड़ के किवें रुखसत कीता जांदा है। मुसलमानों अल्लाह दा वास्ता, जे रब ने तुहानू इस्लाम दिता है, लड़ाई झगड़े तो बचो, इस्लाम दे गलबे वास्ते मेहनत करो। अपने बच्चियां नू मैं ते इन्ना खुश हां, शायद तुहाडे इल्म अंदर नहीं, लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। अल्लाह पाक ने मुसलमान बनाया ते प्यार मुहब्बत वाले बन जाओ। अच्छा यार मैं कदम बढ़ाना, हुण मैं वेखना मेरे नाल केड़ा केड़ा है तुहाडे जो, आ घोड़ा ते घोड़े दा, हुण ये दसो तुहाडे जो लड़ना किन्ने किन्ने ने? जेड़ा अज इंशाअल्लाह वादा करदा ना कारी साहब, ये लड़ाई झगड़ा एडी भैड़ी शै है, ये गुनाहां दी मां है, ये उम्मुल खबाइस है, उम्मुल ज़ुनूब है। इंशाअल्लाह कारी साहब दर वटांगा, इराज करांगा, गाला नहीं कड्डांगा, गिरेबा नहीं फड़ांगा। यार कोई बुढ़ी नू मारना भी कोई इज्जत वाली गल है? डांग लैके तू पिया होना, तेरा नहीं गुजारा तू तलाक दे, तेरा नहीं गुजारा तू खुला लै, साइड ते हो, घर नू जहन्नम ना बना। लेकिन कोशिश, चलो मैं ज्यादा पक्का वादा नहीं लेंदा, माशाअल्लाह ता हद्दे निगाह खड़े हो, केड़ा बंदा इंशाअल्लाह दिलों होके वादा करदा कारी साहब मैं चलो मैं इंशाअल्लाह कारी साहब लड़न तो परहेज करांगा, मैं झगड़ा नहीं करांगा। केड़ा बंदा जेड़ा झगड़ा नहीं करेगा? कि अद्धे बगैर बावां तो आए हो बस इन्ना की कदम बढ़ाना। हाथ चुको, एक दुआ करा तुहाडे लई। इधरों बावां किधर ने? कैमरा उधर भी मार, इधर वेखो, इधर बावां किथे ने? या अल्लाह जिन्हें इंज बांह कड्डी उन्होंने कुछ ना दई, जिन्हें इंज मोमना वाला वादा कर लिया अल्लाह नू बैतुल्लाह दे हज नसीब फरमा दे। आ चुक लो, चंगे रहोगे। उच्ची बोलो, आपस अंदर लड़ना, सारे बोलो झगड़ना, गिरेबान फड़ना, मुसलमान ते फायर करना। अस्सलाम वालेकुम प्यारे नाजरीन, अल्लाह ताला से दुआ है ये बयान आपके लिए नफा बख्श साबित हो। अगर आपको ये वीडियो पसंद आई हो तो चैनल को सब्सक्राइब कर लें और अपने दोस्तों के साथ भी शेयर कर। मज़ीद दुआओं, वज़ाइफ, इस्लामी रहनुमाई और ईमान अफरोज बयानात के लिए हमारे साथ जुड़े रहिए। अल्लाह हाफ़िज़।